دا نہیں، اج دا عقیدہ نہیں، یا اس آیت تو مراد اے نہیں کہ سرکار حیات سن تے پھر سرکار دا وسیلہ پیش کریے تے رب سندا ہے۔ محبوب علیہ السلام دے وصال نو گزرے نے 3 دن، محبوب علیہ السلام دے وصال نو 3 دن گزرے۔ معارف القرآن دے اندر مولانا شفیع انہوں نے اس بات نو نقل کیتا، مولانا تقی عثمانی دے والد صاحب انہوں نے اس بات نو نقل کیتا ہے۔ آپ فرماندے نے سرکار دے وصال نو 3 دن گزرے نے، ایک کرابی سرکار دے صحابہ دی بارگاہ وچ آ گیا، آ کے صحابہ نو پوچھن لگا کہ مینوں دسو اللہ دا محبوب کتھے وے، مینوں دسو اللہ دا محبوب کتھے وے۔ ہن صحابہ او نے جنہ دا دن چڑھدا ہے تے مصطفیٰ دے دیدار اندر، جنہ دی جناب دوپہر ہوندی ہے تے مصطفیٰ دا دیدار ہے، جنہ نو جام شام ہوندی ہے تے مصطفیٰ دا دیدار ہے۔ جدوں سرکار وچھڑیاں نو سرکار دے وصال نو 3 دن گزر گئے تے پھر آ کے کسی نے پوچھیا نا کہ صحابہ مینوں دسو تے صحیح سرکار کتھے نے؟ ذرا اچھی بولو سبحان اللہ۔ ذرا اس منظر نامے نو ذرا سوچو تے صحیح، جیڑا بندہ بھی آوے صحابہ کو پوچھے کہ سرکار کتھے نے تے سرکار مسجد نبوی دے اندر تشریف فرما ہوندے سن تے صحابہ خوشی خوشی سرکار دے قدمی لے کے آ جاندے سن کہ تو سرکار دا پوچھے ہے، آسی تینوں سرکار دی بارگاہ وچ لے جائیے۔ ذرا غور کر، ذرا اپنے ذہن دے تخیلات نو اے سبق تے دے، اے ویکھ تے صحیح، جدوں سرابی نے آ کے صحابہ نو پوچھیا ہونا ہے صحابہ مینوں دسو تے صحیح سرکار کتھے نے، صحابہ نے ایک بار اے تے سوچیا ہونا ہے کہ اج اسی تینوں باؤں پھڑ کے اے نہیں کہہ سکتے سرکار فلانی جگہ تے خطاب پر فرماندے نے آسی تینوں سرکار کو لے جائیے۔ اور صحابہ دی شان کی ہے، صحابہ وہ صحابہ جن کی ہر صبح عید ہوتی تھی، صحابہ وہ صحابہ جن کی ہر صبح عید ہوتی تھی، خدا کا قرب حاصل تھا، نبی کی دید ہوتی تھی۔ صحابہ تے دن رات مصطفیٰ دا دیدار کردے سن۔ جدو سرابی نے آ کر عرض کیتی نا کہ سرکار کتھے نے، صحابہ دی اکھاں وچ اتھرو آ گئے۔ صحابہ نے عرض کیتی آن والیا پوچھن والیا سرکار دے وصال نو تے 3 دن گزر گئے نے، سرکار دے وصال نو تے 3 دن گزر گئے نے۔ حضرت وقار اس بندے نے عرض کیتی میں رب دا قرآن پڑھے، میں رب دا قرآن پڑھے، جے تسی بھی سننا چاہندے تو اچھی بولو سبحان اللہ۔ اور ارادی صحابہ اکرام علیہم الرضوان دی بارگاہ دے اندر عرض کرن لگا اے صحابہ میں اللہ دا قرآن پڑھیا، میرے رب نے ارشاد فرمائے وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما۔ اوے رب عرض کرنے لگا صحابہ میں تیرا بدا قرآن پڑھے آئے، رب نے ارشاد فرمائے تواڈے وچوں جڑا اپنیاں جاناں تے ظلم کر لوے گناہ ہو جائے، میرے مصطفیٰ دی بارگاہ دے اندر آ جائے، صحابہ میں تے سرکار کو لایا ماں اپنے گناہاں دی سفارش کروان واسطے۔ حضرت علی المرتضیٰ جنہاں نو اللہ دے محبوب نے انا مدینۃ العلم وعلی باب ھذا لقب عطا فرمایا، میرے آقا نے حضرت علی المرتضیٰ نو علم سکھایا، علیوں نے جنہاں نو قرآن مصطفیٰ نے سکھایا، علیوں نے جنہوں شریعت مصطفیٰ نے سکھائی ہے۔ امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے پیارے یار حضرت علی المرتضیٰ نے اس سرابی دا گھٹ پکڑیا، گھٹ تو پکڑ کے مصطفیٰ دے مزار تے لے گئے، فرمان لگے آن والیا سرکار دی بارگاہ وچ عرض کر لے
ہے سرکار جویں دنیا تے سن دے سن اوویں اج بھی تیری گفتگو سن رہے نے۔ اچھا مینوں اے دسو جے قبراں تے جانا شرک ہوندا تے حضرت علی جیسا جلیل القدر صحابی اس صحابی نو پکڑ کے مصطفیٰ دے دربار تے لے کے جاندا؟ جے قبراں تے جانا شرک ہوندا، جے قبراں والے سن نہ سکدے ہوندے تے کیا حضرت علی المرتضیٰ او صحابی نو خود شرک کرواندے؟ حضرت علی پاک جیسا صحابی خود شرک دی دعوت دیندا اے رابی نو؟ نا حضرت علی المرتضیٰ دا اے عمل دس رہا ہے اللہ نے اپنے نیک بندیاں نو، اللہ نے اپنے نبیاں نو بعد از وصال بھی اے طاقت عطا کیتی ہے او قبر تے آن والیاں نو پہچان دے بھی نے، انہاں دی گفتگو نو سماعت بھی فرمان دے نے۔ ہن او سرابی نے کی کیتا؟ او سرابی نے سرکار دی قبر مبارک تے آگے کی کیتا؟ انہیں اپنا سر سرکار دے قدمہ علی سائڈ تے رکھیا، سر اپنا انہیں سرکار دے قدمہ علی سائڈ تے رکھ کے سرکار دی بارگاہ وچ مناجات پیا کرتا ہے۔ ذرا اچھی بولے سبحان اللہ۔ سرکار دی بارگاہ میں عرض کرن لگا اے اللہ دے حبیب میں رب دا قرآن سن کے آیا، میں رب دا فرمان سن کے آیا، میں اپنی جان تے ظلم کر بیٹھا ہاں، مینوں دسو میں ہن کدھر جاواں؟ میں اللہ کولوں بھی توبہ منگنا وا، اپنے گناہاں دی اللہ کولوں بھی معافی منگنا وا، تسی بھی اللہ دی بارگاہ دے اندر میری سفارش کر دیو۔ جدوں تسی اللہ دی بارگاہ دے اندر میری سفارش کرو گے میرا رب میرے گناہاں نوں معاف فرما چھڈے گا۔ حضرت علی المرتضیٰ فرماندے نے او سرابی نے جدوں اتنی عرض کیتی ہے قبر مبارک دی اندروں آواز آئی آن والیا سن لے اللہ نے تیرے سارے گناہ بھی معاف فرما چھڈے نے، اللہ نے تیری بخشش بھی فرما چھڈی ہے۔ حضرت علی المرتضیٰ فرماندے نے سرکار دے مزار انوار چوں اے آواز آئی آن والیا رب نے تیری گناہ بھی معاف فرما چھڈے نے، رب نے تیری بخشش بھی فرما چھڈی ہے۔ تو حضرات جی وقار مصطفیٰ کریم علیہ السلام نو رب نے اس شانہ عطا کیتیاں نے، مصطفیٰ کریم علیہ السلام نو رب نے طاقتیں عطا کیتیاں نے، آپ بعد از وصال بھی اپنے امتیاں دی خبرگیری فرما دے نے۔